والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون عن عبد الله بن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال المسلم أخو المسلم لا يظلمه ولا يسلمه ومن كان في حاجة أخيه كان الله في حاجته ومن فرج عن مسلم كربة فرج الله عنه كربة من كربات يوم القيامة ومن ستر مسلما ستره الله يوم القيامة رواه البخاري راہ وفا میں ہر سو کانٹے راہ وفا میں ہر سو کانٹے دھوپ زیادہ سائے کم راہ وفا میں ہر سو کانٹے دھوپ زیادہ سائے کم پر اس راہ پر چلنے والے خوش رہے پچھتائے کم دنیا میں خوش رہنے کا دنیا میں خوش رہنے کا
بس یہی ہے ایک طریقہ، دست تمنا کھینچے زیادہ، دامن طلب پھیلائے کم، راہ وفا میں ہر سو کانٹے، دھوپ زیادہ سائے کم، پارس راہ پر چلنے والے خوش رہے پچھتائے کم۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی، اور ماہ مقدس دیاں عظیم کڑیاں جمعۃ الوداع، میں دعا کرنا اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنا دے۔ پتہ نہیں دوبارہ کڑیاں قسمت نال نصیب ہونیاں نے کہ نہیں ہونیاں، سر جوڑ کے کٹھے بیٹھے ہیں، اللہ رب العزت کو دعا کرنے اللہ ساڈا بیٹھنا قبول فرما، جو بیان کیتا جائے اللہ سانو سن سنا کے سارے انو تا زندگی اس سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرما۔ حضرات، اس دنیا دے اوپر بسنے والا جڑا بھی انسان ہے، جنوں پوچھو وہ اپنی کوئی نہ کوئی پریشانی لے کے بیٹھے ہے۔ عام لفظاں دے اندر کہ ہر بندہ ہی پریشان ہے، کوئی بیماری دی وجہ تو پریشان ہے، کوئی کاروبار دی وجہ تو پریشان ہے، کوئی قرض دی وجہ تو پریشان ہے، کوئی اولاد دی وجہ تو پریشان ہے۔ ہر انسان پریشانیاں دا شکار ہو چکے ہے۔ اسی انہاں پریشانیاں دا حل لبدے پھرنے ہاں، کوئی شارٹ کٹ رستہ لبدا ہے، کوئی لمبے سفر دے تریا پھردا ہے، کوئی طویل دھاگے مگر تریا ہے، کوئی ڈاکٹراں نوں پھڑی پھردا ہے، کوئی حکیماں پیچھے تریا پھردا ہے کہ جناب میری یہ پریشانی مک جائے، میری یہ پریشانی دور ہو جائے۔ اساں یہ کدی نہیں سوچیا کہ یہ پریشانی آئی کیوں ہے، یہ وجہ کی پریشانی ساڈا مقدر کیوں بنی۔ غور کرنا، ذرا توجہ کرنا۔ میں اپنے کم علم دے مطابق جڑا نتیجہ کڈے ہے نا، میرے سمجھ اندر تے یہ گل آئی ہے کہ اساں لوکاں دی خیر خائی کرنی چھڑ دیتی ہے، اساں لوکاں بارے چنگا سوچنا چھڑ دیتا ہے، اساں لوگاں دے بارے اچھا گمان رکھنا چھڑ دیتا ہے، جی دی وجہ کر کے ساڈی زندگی بھی پریشانیاں نال دوچار ہو گئی۔ غور کرنا، جو میں صحیح بخاری اندروں حدیث تواڈے سامنے پڑھی ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان فرماندے نے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، غور کرنا، اسی اگر اپنی زندگی بدلنی چاہیے نا، ایک کو حدیث ہی کافی ہے۔ معاشرے اندر رہن واسطے، سکون دی زندگی حاصل کرنے واسطے ایک کو حدیث ہی کافی ہے۔ پتہ نہیں اساں کنیاں کولوں حدیث سنی ہے، سنی ضرور ہے اساں، پر اسی عمل نہیں کر سکے، جدی وجہ کر کے اج پریشانیاں ساڈا مقدر بن گئی۔ غور کرے آج پاک پیغمبر جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने अल-मुस्लिम अखुल मुस्लिम, मुसलमान मुसलमान दा भाई है, ला यज़लिमुहु, मुसलमान मुसलमान ते जुल्म नहीं करदा, वला युस्लिमुहु, ते एदे ते जुल्म होण भी नहीं देंदा। जड़ा मुसलमान है आप भी अपने भाई ते जुल्म नहीं करदा, एदे ते जुल्म होण भी नहीं देंदा। और मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने वमन कान फी हाजति अखीही, एक बंदे नू लोड़ पै गई है, एक बंदा परेशान हो गया है, किसी मुसीबत नाल दो चार हो गया है, इनू करज दी जरूरत है, ये बीमार है, इनू इमदाद दी जरूरत है, ये लाचार है, इन्हें किसी जगह ते जाना है, तेरे कोल कन्वेस मौजूद है, दी परेशानी दूर कर सकना है। पाक पैगंबर फरमांदे ने जेड़ा बंदा अपने उस भाई दी परेशानी दी दूरी दा सबब बनेगा, वमन कान फी हाजति अखीही, जिन्नी देर तक ये बंदा अपने वीर दे उस काम अंदर शामिल रहिंदा है, फरमाया कान अल्लाहु फी हाजतिही, एक काम अपने वीर दा करदा पिया है, अल्लाह एदे सारे बिगड़े काम आपे ही सिद्धे कर देंदे ने। ए अपने भाई दे बिगड़े काम दुरुस्त करने वास्ते निकले है, जिदा नतीजा ये निकलदा है अल्लाह पाक दे बिगड़े काम आप ही दुरुस्त कर देंदे ने। और मेरे पाक पैगंबर फरमांदे वमन फर्रजा अन मुस्लिमिन कुर्बतन फर्रजल्लाहु अन्हु कुर्बतम मिन कुर्बाति यौमल क़ियामा। पाक पैगंबर फरमांदे ने एक बंदे नू मुसीबत आई है, परेशानी आ गई है, अल्लाहु अकबर, मुसलमान भाई अपने भाई दी तंगी नू दूर करदा है, ओदी परेशानी नू दूर करदा है, मुसीबत ज़दा ओदी मुसीबत नू दूर करदा है। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने दुनिया दी किसी एक तंगी नू इस बंदे ने दूर कीता है, एदा इनू समर दे फल ए मिलेगा। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने नफ़सल्लाहु अन्हु कुर्बतन मिन कुराबिद दुनिया वल आखिरा, इन्हें अपने वीर दी एक तंगी दूर की है, अल्लाह वीर नाल चंगा सलूक करम दी वजह करके एदी दुनिया आखरत दियां सारियां तंगियां दूर कर देंदे ने। अल्लाह सारियां तंगियां ही दूर कर देंदे ने। पाक पैगंबर अलैहिस्सलाम ने तीसरी बात बयान फरमाई वमन सतरा मुस्लिमन वमन सतरा मुस्लिमन सतरहुल्लाहु फिद्दुनिया वल आखिरा। फरमाया एक बंदा गुनाहगार है, उन्हें गुनाह कर लिया, अल्लाहु अकबर, अल्लाह किसी दूसरे भाई नू पता चल गया इस बंदे ने आ गुनाह कर लिया, आ जुर्म कर लिया, खता कर लिए, कसूर कर लिया, गौर करना दरा ते सोने वीरा, जिन्नी देर तक बंदे कोल गवाह मौजूद ना होवे, खामद अपनी बीवी दे मुतल्लक भी गल नहीं कर सकता कि मेरी बीवी अंदर गुनाह है। किसी दी बहू बेटी दे मुतल्लक अख चुक के गल करनी या उंगल उठानी ते दूर दी गल है। अल्लाहु अकबर, अल्लाह अपने किसी वीर दे मुतल्लक जुमला बोलना ते बड़ी दूर दी बात है। अल्लाहु अकबर, तेरे कोल गवाह मौजूद ने, तू अपनी अखां दे नाल गुनाह हुंदा वेखिया, तू अपनी अखां नाल जुर्म हुंदा वेखिया, गुनाह वेखिया, तू शाहद भी तेरे कोल मौजूद ने, तेरे कोल मुकम्मल तस्दीक भी मौजूद है। फरमाया मन सतरा मुस्लिमन, एदे बावजूद बंदा ओदे गुनाह ते पर्दा पा जांदा है, ओदी इस गलती ते पर्दा पा जांदा है, ओदे इस जुर्म ते पर्दा पोशी कर जांदा है। पाक पैगंबर फरमांदे ने अल्लाह एदा अजर ए देगा, एदे दुनिया ते आखरत दे ऐबां ते अल्लाह पर्दे पा छड़ेगा, अल्लाह पर्दे पा छड़ेगा। ते मेरे पाक पैगंबर ने यह भी फरमाया जेड़ा बंदा जिस बंदे नू ओदे मुआशरे अंदर जलील करन दी कोशिश करदा है, जलील करन दी कोशिश करदा है,
اللہ اس بندے نو اوتھے ذلیل کردے نے جتے اے دی عزت ہوندی ہے۔ اج کی گل ہے، پیو پتراں تو مجبور ہویا بیٹھا ہے، پتر جناب پیو دی ہتھوں مجبور ہوئے بیٹھے نے۔ کیوں؟ معاشرہ بے روی دا شکار ہو گیا ہے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، مینوں تینوں شریعت نے سبق دیتا ہے۔ اللہ اکبر، اللہ اپنے ویر دی خیر خائی کرنی ہے۔ اللہ اکبر، اللہ برا گمان نہیں رکھنا، اچھا گمان رکھنا ہے۔ سوچ چنگی ہوے نا، اے دے بڑے فائدے نے۔ اللہ اکبر، اللہ مینوں یاد آئے مولانا عبد القادر روپڑی رحمت اللہ علیہ، اللہ اکبر، اللہ مناظر اسلام چوک دالگیراں دے اندر انہاں دا ادارہ ہے۔ اللہ اکبر، اوتھے نا ایک گجر رہندا سی قریب۔ اللہ اکبر، اللہ تے او بچیاں واسطے روزانہ ہی نا صبح دے ٹائم اللہ اکبر اللہ دودھ بھیجدا، مکھن بھیجیا کردا، دودھ مکھن بھیجیا کردا۔ اللہ اکبر، اللہ تے روپڑی صاحب انج کر کے حسب معمول آوندے، روزانہ جیڑا بھی کھانا پکدا، جیڑا کھانا پکدا پہلو اوندے وچوں آپ ٹیسٹ کردے، چکھیا کردے کتے بچیاں واسطے پریشانی دا موجب نہ بن جائے۔ اللہ اکبر، انہاں دی عادت سی روزانہ آوندے ایویں مکھن آوندا ہے، دودھ آوندا ہے، اللہ روپڑی صاحب اودے وچوں چیک کردے نے، تھوڑا جہا استعمال کردے، پھر بچیاں نوں تقسیم کردے نے۔ مسجد دے اندر ایک بابا رہندا سی، اللہ اکبر اللہ، او اٹھیا جا کے گجر نو کہن لگا، گجرا تیرا دودھ کیوں تا مولوی کھادی جاندا ہے، تیرا دودھ کیوں مولوی کھادی جاندا ہے۔ جدوں نے گل کیتی گجر کہن لگا تساں ویکھیا؟ کہن لگا جی بالکل میں ویکھیا۔ کہندا پکی گل ہے؟ بالکل پکی گل ہے۔ کہندا گواہی دے گا؟ کہندا بالکل گواہی بھی دیاں گا، میں آپ ویکھیا ہے۔ اللہ اکبر اللہ، گجر نے کی کیتا ہے، جرشاں والے رب اگے ہاتھ چک دیتے نہیں، اللہ سونیا میرا دودھ کیوں تینوں ایڈا ہی پسند آ گیا ہے کہ مناظر اسلام عبد القادر روپڑی واسطے انہوں قبول فرما لے آئی۔ اللہ سونے جنہ لی میں دینا انہاں وچوں تا پتہ نہیں کو روپڑی بنے گا یا نہیں بنے گا۔ اللہ سونے تیرے دین دا خادم اے دے واسطے میرا کھانا تو پسند کر لے ہے، سوچ سونے اچھی رکھے دا رزلٹ بڑا اچھا ہے۔ اللہ اکبر اپنی فکر اچھی رکھے دے نتائج بڑے اچھے نے۔ غور کر سونے میرے پاک پیغمبر دا فرمان صحیح البخاری دے اندر ان انس بن مالک رضی اللہ تعالی عن النبی صلی اللہ علیہ وسلم قال لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ۔ صحیح البخاری دے اندر حدیث ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو اونی دیر تک کوئی بندہ مومن نہیں بن سکدا، اونی دیر تک کوئی بندہ کامل ایمان والا نہیں بن سکدا۔ سونیا محبوبہ کنی دیر تک؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جتنی دیر تک جیڑی شے آپ دے لئی پسند کردا ہے اپنے ویر واسطے پسند نہ کرے۔ آپ کبھی میں چنگا جوسا کھاواں تے اپنے ویر لئی برا سمجھے نہیں، اپنے واسطے جڑی سے چنگی سمجھدا ہے اپنے ویر واسطے بھی وہ انتخاب کرے۔ اللہ اکبر سونے آج عدالتاں بھریاں پیاں نے مقدمیاں دے نال، اج بیرکاں بھریاں پیاں نے ملزماں تے مجرماں دے نال، اج کچہریاں دے اندر چکر لا لا کے لوگاں دیاں زندگیاں خراب ہو گئیاں نے۔ کیوں؟ اللہ اکبر کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں، اوے گل ہتھوں بکھی ایک دوجے نو، اوے دونوں پھڑ دے ویکھے میں۔ رولا کیے آپ پدر دھرتی میری آ ٹوئے ٹبے تیرے نے، ایک کہے نہیں تیرے نے دوجا کہے نہیں تیرے نے، اے دھرتی نے کیا فقیر میاں ایتا دوویں وچ ہنیرے نے، نہ میں اے دیاں نہ میں اے دیاں ایتا دوویں بندے میرے نے۔
سونے ویرا کدی خیر خائی اپنی ویر دی سوچیں رب کعبہ دی قسم رب دیاں بڑیاں رحمتاں اتردیاں نہیں غور کرنا ذرا توجہ کرنا اللہ اکبر اللہ ویکھتے صحیح نہ ایک بندہ ہے انہیں زمین بیچ دیتی ہے دوسرے نے زمین خرید لی ہے اللہ اکبر اللہ خیر خائی کنوں کہندے نے ایتھے میرے تیرا بھی ایمان ہے دساں دا نوٹ پیا بھی اتے پیر رکھ لینے ہاں کی ہویا ہی کہندا پیر سو گیا ہے سونیا پیر نہیں ستا میرا تیرا ایمان ہی سو گیا ہے اللہ اکبر اللہ غور کر ذرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسان میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمانے بندے نے زمین بیچ دیتی ہے دوسرے نے زمین خرید لئیے اللہ اکبر جدو انہیں زمین دے اندر حل جونا شروع کر دیتا ہے حل دے پھالے دے نال ایک اشرفیاں دا سونے دا بھریا مٹکا اڑ جاندا ہے اللہ اکبر نے جوک روک دیتی ہے بیلان دی جوڑی روک دیتی ہے وہ مٹکا اپنے سر تے چک لیندا ہے اللہ اکبر تے لے کے او دے دروازے تے چلا جاندا ہے او میرے ویرا اپنا سونے دا بھریا مٹکا رکھ لے اللہ اکبر کہندا اے میرا نہیں کتھوں لے کے آئے ہیں کہندا جڑی میں زمین خریدی او دے وچوں نکلے ہے کہندا یار جے میرا ہوندا میں وی تے اتنی دیر او زمین استعمال کیتی اودوں نکل پیندا اودوں کیوں نہیں نکلیا اللہ اکبر اللہ میں زمین بیچی سی سارا کچھ نال ہی بیچ چھڑے ہے وہ کہندا نہیں ویرا میں تینوں زمین دے پیسے دیتے نے میں تینوں سونے دے پیسے نہیں دیتے واہ ایمان والے ہو تہاڈے ایمان نو بھی سلام ہے ایتھے وٹ بنیاں دے رولے اللہ اکبر اللہ لوگ ایک دوجے نو بلانو ہی چھڑ گئے نے میرے نبی فرماندے نے لا یحل لمسلم ان یحجر اخاہ فوق ثلاث لیال فرمایا میرے محبوب نے جیڑا مسلمان واسطے حلال نہیں ہے 3 دنوں تو ود کے اپنے ویر نال غصہ تے ناراضگی رکھے فیلتقیانی رستے اندر کٹھے ہوندے نے فیورز ھذا ویورز ھذا اے انج منہ پھیر لیندا ہے او انج منہ پھیر لیندا ہے میرے نبی فرماندے خیرہم الذی یبداؤ بسلام انہاں دوواں وچوں چنگا اوے جڑا سلام علیکم اندر پہل کردا ہے جڑا دوجے نو سلام بلا لیندا ہے میرے ویرا زندگیاں گزر گئیاں ناراضگیاں سینے اندر لئی پھرنے حسد تے بغض نو سینے اندر جگہ دتی پھرنے کی فائدہ اس رمضان دے روزیاں دا کی فائدہ اس رات دے قیام دا کی فائدہ ان پڑھے ہوئے قرآن دا کی فائدہ لوگاں نو کھلائے ہوئے کھانیاں دا جے میرا تیرا دل ہی صاف نہ ہویا تے اساں رب دے دربار اندر کیڑا منہ لے کے جانا ہے میرے نبی فرماندے نے ہر جسم اندر ایک ٹکڑا ہوندا ہے اذا صلحت صلحت جسد کلہ جدوں لوتھڑا صحیح ہے سارا جسم ہی صحیح ہے واذا فسدت فسدت جسد کلہ او لوتھڑا خراب ہے سارا جسم ہی خراب ہے میرے نبی فرماندے الا وحی القلب لوگو تہاڈا دل اپنے دلاں نو صاف کر لو اپنے دلاں نو صاف کر لو اپنے دلاں چوں حسد بغض کینے نو کڈ چھڈو اپنے دلاں دے اندر ایک دوجے دی محبت پیدا کر لو اپنے دلاں اندر ایک دوجے دی خیر خی پیدا کر لو زندگی دا کوئی پتہ نہیں آئندہ رمضان آوے ساڈے چوں کون ہوئے گا کون نہیں ہوئے گا فقیر دیاں گلاں اپنے سینے تے منقش کر کے لے جا کدی کلیاں بہ کے یاد کریا کریں گا فقیر ذرا سر کھپایا کردا سی اللہ اکبر اللہ سی ایک کنوں سندے سا دوجے کنوں کر دیتا کردے سا غور کر سونیا توجہ کر ذرا ایک دوجے دی خیر خائی نو اپنے دل اندر جگہ دیو رب دیاں رحمتاں اترنیاں شروع ہو جان گیاں اے کہندا زمین تیری اے دے وچوں جناب
سونا نکلے بھی تیرا ہے. اپنا جناب لڑائی جھگڑا تے اختلاف لے کر کے وقت دے قاضی دی عدالت اندر چلے جاندے نے. اللہ اکبر. اللہ کہنے لگے حضرت ساڈا فیصلہ پہ کرو نا. میں دے کولو زمین خریدی ہے, انہیں مینوں زمین بیچی ہے. اللہ اکبر. میں دے کولو زمین خریدی ہے, سونا نہیں خریدیا. وہ کہندا میں زمین بیچی ہے, سارا کچھ ویچ چھڈیا ہے. اے زمین کنک پیدا کرے تے دیے, سونا پیدا کرے تے دیے. اللہ اکبر. اللہ قاضی بھی اللہ والا سی, فیصلہ کرن والے بھی دل اندر بھی رب دا ڈر سی, وہ بھی خیر خائی دا جذبہ رکھدا سی. جدوں نے دوواں دے بیانات سنے, دوواں دیاں گلاں سنیاں, اللہ اکبر. لا ویکھیا جے خیر خائی ایک دوجے دی سوچئے تے رب دیاں رحمتاں کیویں برسدیاں نے. اللہ اکبر. اللہ کہن لگا تہاڈے کول اولاد ہے وے, ایک کہندا میرے کول بیٹی ہے, دوجا کہندا میرے کول بیٹا ہے. قاضی کہن لگا انج کرو, انہاں دوواں دی آپس اندر شادی کر دیو, اے سونا انہاں اتے خرچ کر چھڈو. چنگی نیت دا اجر رب نے اے دتا ہے. اللہ نے ایک دوجے نال سوداگراں والا معاملہ سی, ہن اللہ نے رشتے داریاں قائم کر چھڈیاں نے. ہن اللہ نے رشتے داریاں قائم کر چھڈیاں نے. اللہ اکبر. اللہ اے تے سوداگر سن, نیت چنگی ہے تے رشتے دار بن گئے نے. اتے کہنے چھری رشتے دار نو پھیرو, بولے بولے نہیں تے نہ سہی. اللہ اکبر. اللہ ترے ترے نہیں تے نہ سہی. وہ آپ دے گھر سی, آپ دے گھر اپنا جناب. اللہ اکبر. اللہ ہر با سیدھا رکھیے, اپنے اللہ معاملہ لچک نہیں آنی چاہیے کسے معاملے اندر. نام میرے عویرانا اللہ فرماندے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. جڑے مومن ہوندے نے, جڑے ایمان والے ہوندے, جنہاں دے دل اندر رب دا ڈر تے خوف ہوندا ہے, او اپنی ذات تے دوجیاں نو ترجیح دیندے نے. کسے نال ظلم نہیں کردے, کسے نال زیادتی نہیں کردے. اللہ اکبر. اللہ غور کری سونیا, توجہ کری ذرا. میرے پاک پیغمبر علیہ السلام نے تربیت فرمائی ہے کہ میرے پاک پیغمبر نے خیر خائی دا جذبہ رکھے ہے, اپنی ذات تے دوجیاں نو ترجیح دیتی ہے. سنو کن لا کے عورت کے آئی, بطور تحفہ ایک چادر لے آئی. نبی پاک نو آ کے چادر پھڑائی, نبی سونے چادر زیب تن فرمائی. بندہ ایک بیٹھا ہویا سیگا اگے, کہن لگا چادر کڈی سونی لگے. اے حضرت نے اس ویلے چادر اتاری, مرید اپنے دی نظر چا گزاری. ذرا مسکرائے تے باتیں سنائی, تینوں چنگی لگ دی تے تو لے جا بھائی. تیرا دل چادر نو ترسے کیوں یارا, اسی اے دائی کر لوانگے گزارا. پلا پیدا پھڑیا تے رنگ لاگیا نا, اوے پیری مریدی دا مزہ آ گیا نا. ایسے پیر دیاں نے پہ گئیاں دھما, کیوں نہ سونے دے میں قدماں نو چما. غور کر سونیا, میرے پاک پیغمبر نے خیر خائی دا درس دیتا ہے. میرے محبوب نے کیویں اپنی ذات تے دوجیاں نو ترجیح دیتی ہے. قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دا طریقہ تے ویکھنا. انج میرے پاک پیغمبر علیہ السلام اپنے گھروں نکلے نے, اج میرے نبی نو بھوک نے بڑا ستایا ہوا ہے. میرے پاک پیغمبر نو بڑی بھوک لگی ہوئی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دروازے وال گئے نے, کی ویکھیا
اگو حضرت ابو بکر صدیق بھی آندے پے نے. میرے نبی فرماندے نے صدیق میں تا تیرے وال چلیا سا, مینوں بھوک نے پریشان کیتا سی. حضرت صدیق فرماندے نے سونیا میں گھروں چلیا سا, میں کیا چلنے آ محبوب دے دروازے تے مینوں بھی بڑی بھوک لگی ہوئی سی. میرے پاک پیغمبر فرماندے نے چل صدیق آپا عمر کول چلنے آ. حضرت عمر رضی اللہ تعالی دے دروازے وال مڑے تے ویکھیا کو حضرت عمر بھی آ رہے نے. فرمایا عمر سی تیرے وال چلے سا. فرمایا محبوب میں تہاڈے وال چلیا سا, مینوں بھی بھوک نے کافی پریشان کیتا. میرے پاک پیغمبر فرماندے نے چلو ابو ایوب انصاری دے گھر اندر چلنے آ. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے یاراں نوں لے کے صحابی دے بوئے تے گئے نے. گو میرے محبوب دا دیوانہ باغ دے اندر گیا ہے. بی بی نے پیغام بھیجے, انہاں نے کچھ کھجوراں لے کر کے آندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے رکھیاں نے. فرمایا سونیا محبوبہ کھجوراں تناول فرماؤ, میں روٹی سالن دا انتظام کرنا وا, میں روٹی سالن دا اہتمام کرنا وا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے کھانا پک کے تیار ہو کے آیا ہے. غور کرو سونیا, توجہ کری انج میرے پاک پیغمبر نے ایک روٹی پکڑی ہے, ان دے اوپر میرے محبوب نے ایک دو بوٹیاں رکھیاں نے. انج روٹی نو لپیٹ کے میرے نبی فرماندے نے جاؤ میری پتر فاطمہ نو دے کے آؤ نا. اج کئی دن گزر گئے نے, میری پتر فاطمہ نو بھی کھان واسطے کوئی شے میسر نہیں ہے. اللہ اکبر. اللہ غور کرو سونیا, توجہ کرنا. میرے پاک پیغمبر علیہ السلام نے سبق دیتا ہے. اللہ اکبر. اللہ اپنی ذات تے دوسرے نو ترجیح دینا میرے محبوب نے وال سکھایا ہے. اور صحابہ کرام دی زندگی دیکھیے. میرے پاک پیغمبر علیہ السلام کو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے میرے محبوب نو کہنے لگے سونیا محبوبہ بھوک نے بڑا ستایا ہے. میرے نبی فرماتے نے ابو ہریرہ بہ جا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بہ جاندے نے. اللہ اکبر. ادھر ایک بندہ دودھ دا پیالہ لے کر کے آیا ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے این ابا ہریرہ, اوے ابو ہریرہ کتھے وے؟ ابو ہریرہ جی سونیا میں حاضر ہاں. حضرت ابو ہریرہ فرماندے نے جدوں پیالے تے نظر پئی میں کہ آج تے جناب ککھاں کڈاں گے, اج بھوک تے پیاس مک جائے گی. میرے نبی فرماندے نے ابو ہریرہ پیالہ پھڑ. حضرت ابو ہریرہ فرماندے میں پیالہ پکڑیا. فرماندے سوچدا سا ہنے محبوب دی آواز آئے گی پی لے تے میں ہنے پی جانا ہے. میرے پاک پیغمبر فرماندے نے ابو ہریرہ پیالہ چک لے تے اصحاب صفہ نو پلانا شروع کر دے. انہاں دین دے طالب علماں نو پلانا شروع کر دے. اے قرآن و حدیث سکھن والیاں نو پلانا شروع کر دے. حضرت ابو ہریرہ فرماندے نے دل اندر خیال تے آیا سونیا بھوک مینوں لگی ہے تے مینوں انہاں نو کہہ چھڈیا جے پلانا شروع کر دیو. فرمان لگے پر مصطفیٰ دا حکم سی میں انہاں نو پلانا شروع کر دتا. حضرت ابو ہریرہ فرماندے نے جدوں میں جس بندے کول پیالہ لے کے جاندا سا او پوری تسلی نال پیندا سی. میں اڑ کے ویندا سا ہن بھی پیالہ مک گیا ہے, ہن بھی پیالہ مک گیا ہے, ہن بھی مک جائے گا. حضرت ابو ہریرہ فرماندے نے اصحاب صفہ نے پی لیا ہے مگر پیالہ اج تک مکیا نہیں ہے. میرے نبی فرماندے نے ابو ہریرہ ہن پی لے. حضرت ابو ہریرہ فرماندے نے میں پیتا. محبوب فرماندے نے اور پی لے. میں اور بھی پیتا. پھر فرمایا پی. فرمایا میں پھر دوبارہ پیتا. حضرت ابو ہریرہ فرماندے میں کیا سونیا ہن تے میں اتنا دودھ پی لیا ہے مینوں لگدا ہے میرے ناخناں وچوں دودھ نکلنا شروع ہو جائے گا. پھر آخر تے میرے مصطفیٰ نے پیتا ہے. غور کرو سونیا جے ہوندا کو اج دا مولوی تے پیر کہندا کھاؤ قسماں دا سر میں آپ تے رجاں تسی کھاندے ہو کھاؤ نہیں کھاندے تے نہ کھاؤ. قربان جاواں خیر خائی دا پیغام میرے نبی نے دیتا ہے. او ایک شخص پیالہ دودھ دا نبی پاک دے کول لے آیا سی. نبی 70 صحابہ تائیں
او رج رج آن پلایا سی پچھو نبی پاک نے پیتا ذرا نیواں نہیں ہویا کنارا جے ایک جگ وچ کامل مرشد او سونا نبی محمد پیارا جے او جیڑا لاڑے اس دے لگ جاندا اونوں ملدا بڑا نظارہ جے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کریو سونے ویرا عید دا دہاڑا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گھروں نماز پڑھان واسطے نکلے نے غور کریے امتیا میرے محبوب دی حدیث سن لئی پاک پیغمبر دا عمل ویکھی تسی اپنے آس پاس اندر بھی ویکھیے اللہ اکبر اللہ اسی اپنے بچیاں نو عید دے کپڑے لے کے دینے ویکھو گوان اندر بھی کسے غریب دے بچے کول کپڑے موجود نہ ہون اپنے بچیاں نو جتیاں لے کے دینے ویکھیا جے کتے کو غریب بغیر جتی تو عید نہ گزار لوے اپنے گھر اندر طرح طرح دے کھانے کھانے گوانڈیاں دا خیال کرے آجے کتے ہمسایاں دے بچے ساڑے منہ والی نہ ویندے رہ جان اینا خوشیاں دا کوئی فائدہ نہیں جے اینا نوے کپڑے پہنیاں دا کوئی فائدہ نہیں جے اینا نویاں جتیاں تے کھانیاں دا کوئی فائدہ نہیں جے جے غریب دیوں اللہ اکبر اللہ خوشیاں نصیب نہ ہو سکن اس معاشرے نو تباہ ہی ہو جانا چاہیے جدی اندر امیر تے خوشی کرے تے غریب دے گھر اندر ماتم دی صف بچھی نظر آوے ایسے معاشرے نالو صبر ہی چنگا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نماز پڑھان واسطے جا رہے نے انج ویکھیا میرے پاک پیغمبر علیہ السلام نے کو کونے دے اندر ایک چھوٹا جہا بچہ ہے جدے نہ تن تے کپڑے نے نہ تیڑ دے اندر کپڑے نے اللہ اکبر اللہ تے ایک جناب کونے دے اندر بیٹھے تے اکھاں چوں آنسو جاری نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پتر تو نوے کپڑے کیوں نہیں پائے پتر تو تیار ہو کے عیدگاہ وال کیوں نہیں گیا لوگاں دے بچے عید پڑھن واسطے جا رہے نے اگوں بچے نے جواب دیتا کہنے لگا محبوبہ انہاں نو نوے کپڑے پان والیاں انہاں دیاں ماواں دنیا تے موجود نے انہاں دی انگل پھڑ کے لے جان والے انہاں دے باپ اس دنیا تے موجود نے محبوب سونیا میری امی بھی کوئی نہیں تے میرا ابو بھی کوئی نہیں جدی وجہ کر کے میں بے یارو مددگار چرستے اندر بیٹھا ہوا قربان جاما عید عباسی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ میں خیر خائی دا پیغام دیتا ہے کہ میں میرے محبوب نے ہمدردی دا درس دیتا ہے اللہ اکبر اللہ پوچھ یتیماں کولوں جا کے ماپے مرے جنان دے اور رول دے پھر دے ٹھیڈے کھان دے تے نا سر پیر تینان دے تن من ننگا کوئی نہیں پوچھدا تے سردی مار مکایا جے ماں اج زندہ ہوندی تے کر دی پیار سوایا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز پڑھان واسطے چلے سن میرے محبوب رک جاندے نے صحابہ عیدگاہ اندر چلے جاندے نے میرے پاک پیغمبر نے اس بچے نو اٹھایا سینے دے نال لایا میرے نبی فرماندے نے پتر پریشان نہ ہو جے تیری امی کوئی نہیں ابو کوئی نہیں میں محمد تینو امی والا بھی پیار دیواں گا تے ابو والا بھی پیار دیواں گا میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر لے کے گئے نے نہلائے کپڑے پہنائے نے میرے پاک پیغمبر انگلی لا کے عیدگاہ وال لے کے آئے نے غور کرو سونیا کدی میں تے تو بھی خیال کیتا ہے معاشرے دے اندر کسے غریب دا
کدی میں تے تو بھی احساس کیتا ہے کسے یتیم دا، کدی میں تے تو بھی احساس کیتا ہے کسے ماڑے انسان دا۔ ایو ہی وجہ معاشرے اندر پریشانیاں مقدر ساڑیاں بن گئیاں نے، ہر بندہ ہی اپنی اپنی پریشانی دا شکار ہو چکے ہے، ہر بندے نو اپنی زندگی دا سکون چھندا ہویا نظر آ رہا ہے۔ کیوں؟ اساں خیر خائیاں کرنیاں چھڑ دتیاں نے، اسی لوگاں نال ہمدردیاں کرنیاں چھڑ دتیاں نے۔ آ میرے ویرا غور کری ذرا توجہ کر، قرآن کہندا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ فرمایا ایمان والے نے اپنی ذات تے دوجیاں نو ترجیح دیندے نے۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، اگر اج خیر خائی کسے دی کرے گا، رب کعبہ دی قسم رب دنیا تے بھی عزتاں دے گا تے اگلے جہان اندر بھی عزتاں دے گا۔ حدیث شروع اندر میں بیان کیتی ہے، من نفسان مسلم قربتن، جڑا بندہ دنیا تے کسے دی تنگی نو دور کردا ہے۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کریں ذرا، تاریخ بغداد اندر لکھے البدایہ والنہایہ دے اندر غور کرے جو اللہ اکبر، ایک بندہ وقت دا تاجر ہے، اللہ رب العزت نے بڑا کچھ عطا فرمایا ہے، بڑی مال دی ریل پیلے۔ اللہ اکبر، لا سونے اے دن بدل دیاں دیر نہیں لگ دی۔ اللہ اکبر، لا پتہ نہیں انسان دی زندگی کس موڑ تے آ کے مک جائے گی، کسے نو نہیں پتا دو ساواں دی ڈور ٹوٹ جائے گی۔ اوے تیرے تو سونے کئی اس دنیا تے آئے نی، آن کے اونا تھے ایش منائے نی، آ گئی موت پھر پیچھا صدائے نی، قبراں وچ پیا کسے جات نہ پائی، چٹھی آسمانوں سرور احمد نو آئی، جانی گمان بھریے تیری کی ذات نی، ایک دن آنی سانو جنگل وچ رات نی، پوچھنی نہیں آ کے ساڈی کسے نے بات نی، جنہ دے سنگ اساں پریت لگائی، چٹھی آسمانوں سرور احمد نو آئی۔ اللہ اکبر، وقت دا تاجر لوگاں کولو پیسے لینے بھی نے تے دینے بھی نے، رب دی کرنی ایسی ہوئی اس دنیا نو چھوڑ کے ٹر جاندا ہے۔ اللہ اکبر، لا جنہ نے پیسے لینے سن انہاں تا دہلیز پٹ ماری ہے، تے جنہ دے کولوں لینے سن انہاں دا پتہ ہی نہیں۔ اللہ اکبر، اللہ حتیٰ کہ حالات یو جے بن گئے اپنے گھر دا مکان ویچ کر کے جنہ دا قرض دینا سی او قرض ادا کر چھڑے ہے۔ دو جوان بچیاں نال نے تے ماں انہاں نو لے کے جنگل تے ویرانے دی طرف نکل پئی ہے۔ اللہ اکبر، او تو سردی دیاں ٹھٹر دیاں ہوئیاں راتاں نے، دعا کریا کر اللہ غریبیاں تو محفوظ فرما لے، اللہ غربتاں تو محفوظ فرما لے۔ غربت نہیں ویندی بندے دا مذہب کیے، غربت نہیں ویندی دی ملت کیے، غربت نہیں ویندی دی ذات کیے، غربت کسے دا فیصلہ نہیں کر دیو۔ سونے غور کر درا، اللہ اکبر، اپنی بچیاں نو لے کر کے جنگل ویرانے دی اندر ڈیرے لا لینے۔ رات سردی نے پریشان کیتا ہے، جویں اساں اپنے ڈیریاں تے چھوٹیاں چھوٹیاں مسجداں بنائیاں ہوندیاں نے، ایویں کو چھوٹی جی مسجد دے اندر لے جا کر کے اپنی بچیاں نو ٹھہرایا ہے۔ آپ پنڈ اندر چلی جاندی ہے، اس بستی دے اندر گئی نا، پتہ چلے اس بستی دے اندر دو سردار نے، ایک ناظم لا لو، ایک نائب ناظم لا لو، ایک چیئرمین لا لو جا ایک وائس چیئرمین لگا لو۔ اللہ اکبر، دو چودھری رہندے نے۔ اللہ اکبر، جڑا جناب وڈی پوسٹ تے وے چیئرمین ہے۔ اللہ اکبر، اللہ او چیئرمین جڑا مسلمان ہے، جڑا وائس چیئرمین ہے او موجود
مجوسی ہے. کہن لگی مجوسی نال میرا تعلق ہی کوئی نہیں، او دا دین میرے دین اندر بڑا فرق ہے. میں اپنے مسلمان ویر دے بوئے تے جانیاں، میری تنگی نو دور کر دیو، میری پریشانی نو دور کر دیو. اے بی بی پہنچی جا کر کہ اس مسلمان دے دروازے تے اللہ اکبر نو کہہ لگی وے ویرا میلوی خاندان دی عورت، میں سید زادیاں، ساڑے تے آہنیر کھلے ہے. اللہ اکبر میرا خامد تاجر سی، تجارت کردا سی، لوگاں کو پیسے لینے بھی سن تے دینے بھی سن. جنہ کو لینے نے انہاں دا پتہ کوئی نہیں، جنہ دے دینے نے اپنا سب کچھ دے دو کے آ گیا. بے یارو مددگار فلانی جگہ تے اپنی بچیاں نو ٹھہرا کے بیٹھیاں. اللہ اکبر لائے چودھری کہن لگا بی بی تو کہیں نہیں میں سید زادی ہاں، اگر تو سید زادی ہیں لیا اپنا سلسلہ نسب تے پیش کرنا، کیڑی پشتے نال تیرا تعلق ہے. بی بی کہن لگی بھی اللہ والیا میں دکھی لاچاراں پریشاناں، میں پریشانیاں دے اندر گری گوئیاں، میں سلسلہ نسب نال تا نہیں لئی پھر دی. اللہ اکبر کہن لگا بی بی جے تیرے کول دلیل کوئی نہیں، میرے کول امداد کوئی نہیں. اللہ اکبر میرے کول تیرے واسطے ہمدردی کوئی نہیں، میرے کول تیرے واسطے خیرات کوئی نہیں، کوئی شے نہیں. اللہ اکبر بی بی ٹوٹا ہویا دل لے کے واپس آئیے. دل اندر 100 خیال ہوندے پینے، میرے مذہب دے، میری ملت دے، میرے دین دے نے میرا خیال نہیں رکھیا. تے جے میں مجوسی دے بوئے تے جاواں گی تے او کی کہے گا. اللہ اکبر پر سونیا غربتاں بڑا کچھ کروا دیندیاں نے. اللہ اکبر اللہ جا پہنچی اس مجوسی دے دروازے تے، کہہ لگی اللہ دیا بندیا میں مسلمان ہاں، میں سید زادیاں، تو مجوسی ہے، تیرا ساڈا دین ایک نہیں، تیرا ساڈا مذہب ایک نہیں، ملت ایک نہیں، پر میں مجبور ہو کے تیرے بوئے تے آئی ہاں. میں پریشان ہاں، میری پریشانی نو دور کر. میریاں جوان بچیاں فلان جگہ تے سردی بھی ٹھردیاں پئیاں نے. اللہ اکبر اللہ اے ہے تے مجوسی سی پر سینے وچ رب دا ڈر ہے سی. اللہ اکبر اللہ فوری طور تے اپنی نکرانیاں نو کہندا جاؤ فلانی جگہ تو اس بی بی دیاں بچیاں نو لے کے آؤ. انہاں نو شہانہ بستر دتا ہے، شہانہ لباس دتا ہے، اپنے کمرے دے اندر ٹھہرا چھڑیا ہے. اپنی بیوی نو کہن لگا نہیں میری بیوی جے واقعی سید زادی ہے تے پھر اللہ والیاں دیاں کمراں چار پائی تے نہیں لگیا کر دیاں. اے عرشاں والے رب کے رو کے راتاں گزار دیندے نے. تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون. انہاں دی رات ستیاں نہیں گزرے گی، رات مسلے تے گزرے گی. وہی گل ہوئی پچھلی رات دا وقت، بی بی آپ اپنی بچیاں نو انج سامنے بٹھایا تے عرشاں والے رب گیا تو چک دیتے نے. اللہ چنگے دن بھی تیرے ہی نے تے ماڑے بھی تیرے ہی نے. اللہ جی اگے شہانہ زندگی سی اج لوکاں دے محتاج کر دیتا ہی. اللہ تاوی تیرا شکر ہے. اللہ تیری نہ شکری نہیں کران گے، اللہ تیرا شکریہ ہی ادا کران گے. مجوسی تے دی بیوی جناب اللہ اکبر لا دروازے تو سارا معاملہ پہ ویندے نے. جدو بی بی رو رو کے التجاواں کر دیے فارغ ہوئی نا تے دوویں جی اندر جاندے نے. کہن لگے بی بی اسی یہ مجوسیت نو چھڈ کے اسی اسلام نو قبول کرنے ہاں، ساڈا اسلام قبول کیتا جائے. کلمہ پڑھدے نے مسلمان ہو جاندے نے. اللہ اکبر رات مسلمان جڑا چودھری سی غور کریو سونیا خیر خائی کنو کہندے نے، رب کیویں عزتاں رکھدا ہی غور کریندا. رات ستا کی ویندا حشر دا میدان، نفس و نفسی دا عالم کوئی نہیں وارو بندا. جند نمانی دا لگیے پیاس گھٹ ملدا نہیں پانی دا. حوض ایک نظری
نہیں آਉਂਦਾ نبی حقانی دا پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی نس نس جاون لوکی طرف تلاب دے کھڑے ہو جامن ادب پاس جناب دے بھر بھر پلاوے ساکی جام شراب دے پیندیاں پیندیاں رونق چہرے تے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی ویندا میدان محشر لوگ پریشان نے پاک پیغمبر حوض کوثر تے بیٹھے ہوئے نے اللہ اکبر لائے جاندے میرے محبوب دے سامنے کھڑا ہو جاندے سونیا مینوں پانی پلاؤ میں تہاڈا امتی مسلمان اللہ اکبر اللہ اگو آواز آوندی جے تو مسلمان ہے تے کوئی ثبوت تے پیش کرنا کوئی ثبوت دے تو مسلمان ہے ہڑبڑا کے اٹھ دے وہ سارا مندر اپنے ذہن اندر آیا کل میں کسے غریب نال ظلم کر بیٹھا کسے نال زیادتی کر بیٹھا اللہ اکبر اللہ غور کرنا ذرا اپنے سپاہی دوڑا دیتے نے جاؤ پتہ کرو بچیاں تے اس بی بی نو پتہ کرو کدھر گئی انہوں میرے محل اندر بلایا جائے اللہ اکبر اللہ سپاہی آ کے دس دینے جناب او بی بی تے مجوسی دے گھر اندر ٹھہری ہوئی ہے جا پہنچی ہے اس مجوسی دے گھر دے اندر کہنے لگا اے مجوسی اسی مسلمان اے بی بی مسلمان ہے تیرا ساڈا مذہب ایک نہیں تیری ساڈا دین تے ملت ایک نہیں ہے اس واسطے بی بی میرے حوالے کر دے اے تیرے گھر اندر اسی انہوں نہیں رہن دینا اگو مجوسی جڑا پہلے مجوسی سی مسلمان ہو گیا ہے اللہ اکبر اللہ وہ اگوں کی جواب دیندا کہنے لگا حوصلہ رکھ جو مندر تو ویکھے وہ مندر رب نے مینوں بھی سارا وکھا چھڑے ہے اینا لاچاراں نال اینا غریباں نال اینا مسکیناں نال اینا یتیماں نال ہمدردی میں کیتی ہے رب نے مینوں اس نبی دا امتی بھی بنا دتا ہے تے او دے ہتھوں جامے کوثر بھی عطا کر چھڑے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ سونیا ہمدردیاں کر اپنے ویر دیاں خیر خائیاں کر اپنے ویر دیاں ورنہ رب کعبہ دی قسم دولتاں نے ساتھ نہیں دینا اینا چودراہٹاں نے ساتھ نہیں دینا اینا سیاستاں نے ساتھ نہیں دینا تو کہنا میرا دماغ بڑا حاوی ہے میرے نالوں ود کے کوئی بندہ چال نہیں چل سکدا رب کعبہ دی قسم تے بڑے بڑے چالاں والے آئے نے عرشاں والے رب اگے دم نہیں مار سکے اللہ اکبر اللہ جدو عرشاں والے رب نے قلم پھیر دیتی نا ادو عقلاں والے دیاں عقلاں بھی دنگ رہ جاندیاں نے آ خیر خائی کریا کر جے عزت جان ہے آ خیر خائی کریا کر جے وقار جان ہے آ ہمدردی والا پہلو اپنا جے شان جان ہے جے چاہنا ہے رمضان دے روزیاں دا اجر مل جائے جے چاہنا ہے رات دے قیام دا اجر مل جائے غریباں واسطے اپنا نرم پہلو بچھا دے اپنے دل اندر نرمی پیدا کر لے اپنے دل اندر خیر خائی پیدا کر لے رب کعبہ دی قسم رب ایتھے بھی عزتاں دے گا اگلے جہان اندر بھی دے گا اللہ اکبر لا غور کریو سونیا توجہ کری ذرا اللہ اکبر لا ویکھ اقبال سنا مندے اپنی بات نو ختم کرا اللہ اکبر اللہ تاریخ بغداد دی اندر لکھے ہے اللہ اکبر سلمان بن ربی رحمت اللہ علیہ وقت دا محدث وقت دا عالم دین اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا درا اللہ اکبر اللہ ساتھی حج کرن واسطے چلے نے نال حج کرن واسطے تر پے نے اللہ اکبر جدو بغداد شہر دے اندر پہنچے نا ساتھی کہنے لگے
حضرت اسی تو کو سودا سلف خریدنا چاہنے ہاں، تھوڑا دیر وقت فراہم کیتا جائے۔ فرمان لگے ٹھیک ہے جاؤ چلے جاؤ۔ اے سودا سلف خریدن لی گئے نے۔ حضرت امام سلمان ربیع رب رحمت اللہ علیہ فرمان لگے میں کیا یار میرا ایتھے یار ایک بیلی ہے، میں انہوں مل لواں، میں او دی ملاقات واسطے جانا وا۔ اللہ اکبر، لوے اپنے کسے بیلی نو اپنے دوست نو ملن جانا بھی بڑی نیکی ہے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو کائنات اندر بسنے والے انسانوں، ایک بندہ اپنے یار نو ملن واسطے جاندا ہے، اپنے سجن اپنے ساتھی نو بیلی نو ملن واسطے جاندا ہے، جدے نال صرف اللہ دی رضا علی محبت، دنیا دا لالچ نہیں۔ فرمایا رستے دی اندر ایک فرشتہ کھڑا ہے، دے کولو پوچھدا ہے بھائی کدھر چلے ہے؟ میں اپنے فلانے دوست نو ملن واسطے چلے آواں، کوئی شے لینی نہیں، کوئی مطلب ہی نہیں، کوئی او دے کولو مفاد کوئی نہیں، پھر کیوں چلے ہیں؟ کہندا بس اللہ دی رضا لئی چلے آواں، اپنے اللہ نو راضی کرن لئی او دا حال حوال پوچھن چلے آواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عرشاں دا رب ناراضی ہوندا ہے، فرشتیو گواہ ہو جاؤ میری رضا لیے اپنے دوست نو ملن چلے ہے، گواہ ہو جاؤ میں اپنے بندے تے راضی ہو گیا ہاں۔ او یا سونیا رب دی رضا حاصل کر لے۔ حضرت امام سلمان بن ربیع رحمہ اللہ فرماندے نے میں اپنے یار نو ملن واسطے چلے ہاں، دوست نو ملن واسطے جا رہے ہاں۔ رستے دی اندر میں کی ویکھی ہے، ایک گندگی دے ڈھیر دے اوپر ایک عورت بیٹھی ہوئی ہے، انہیں اپنے کول ایک برتن رکھیا ہویا ہے، ایک مردار پہ او دے جسم نالو گوشت کٹ کٹ کی اس برتن دے اندر داخل بھی کر دیئے۔ اللہ اکبر، اللہ اس برتن اندر گوشت پایا تے اپنے سر تے رکھ لیں دیئے تے دوڑ پہیں دیئے۔ حضرت امام فرماندے نے میں او دے پیچھے پیچھے تور پہنا وہاں، بی بی بستیوں باہر نکلی تے جنگل ویرانے دے اندر چلی جان دیئے۔ اللہ اکبر، جنگل ویرانے دے اندر پہنچی نا، غور کریے سونیا فرمان لگے بیکھیا ہوتے کہ خیمہ لگیا ہوئے ہے، اس خیمے دے باہر نے اگ بالی، برتن چولہے دے اوپر اگ چھڑے ہے۔ تھوڑی دیر تو بعد نے آواز دیتی ہے، دو جوان بچیاں باہر نکل دیا نے۔ اللہ اکبر، اللہ اے بی بی اس برتن دے وچوں گوشت نکال کے انج توڑ کیوں نہ بچیاں دے منہ اندر داخل کرن لگی ہے۔ امام سلمان بن ربیع نے دعائی پا دیتی، او بی بی اللہ کولو ڈر جا، اللہ دی پناہ حرام ہے، اے ساڑھے واسطے حلال نہیں ہے، اے ساڑھے لی جائز نہیں ہے، کیوں اپنی بچیاں نو حرام کھلان لگی ہیں؟ بی بی کہن لگی ویرا تو کون ہے جیڑیاں شرطاں دے تحت بندہ حرام کھا سکدا ہے او ساریاں ساڑھے وچ پائیاں جاندیاں نے۔ اج صبح دن چڑھیا میریاں بچیاں رو پئیاں، کہن لگیاں امی جی اج کھان لی کوئی شے نہ لے کے آئی تے اج اسی انجی تڑپ تڑپ کے جان دے دیا گیا، امی اج تے بھوک پیاس برداشت تو باہر ہو گئی ہے۔ اللہ اکبر، اللہ میں پاک پیغمبر دی حدیث نو سامنے رکھ دیاں زوتیا، جان بچان واسطے اگر حرام دا لقمہ بھی کھا لیا جائے تے گناہ نہیں ہے، جان بچانی پوے تے بندہ جان بچا سکتا ہے۔ میں اپنی تے اپنی بچیاں دی جان بچان لیا جو حرام لے کر کے آئی ہاں۔ سلمان بن ربیع فرماتے نے میرے پیرا تھلو زمین نکل گئی، اللہ ایو جے لوگ بھی دنیا تے کہنے، اللہ ایو جے لوگ بھی اس زمین دی چھاتی تے رہندے نے جنہاں نو کھان واسطے حلال میسر ہی کوئی نہیں، اپنا پیٹ بھر کے کھان لی حلال میسر نہیں ہے۔ فرمان لگے میرے کول جتنے پیسے سن میں بازار اندر جانا وا سودا سلب خرید کے لے کے آیا، میں لے آ کر کے اس بی بی دی اس کلی اس جھونپڑی دی اندر لے آ کے رکھ چھڑے ہے۔ میں کیا بی بی آ کھاؤ، حلال کھاؤ حرام نہ کھاؤ۔ کہنے لگی ویرا تو کون ہے؟ امام سلمان نے نبی فرمان لگے بی بی میں تیرا ویر یا میرے حق اندر دعا کر چھڑی، اور میرے ویر کسے نال نیکی کرے اللہ اکبر اللہ تے احسان نہ کرے اگر بلکہ دعا دی درخواست کر کے خاموش ہو جایا کر۔ ایتھے ڈیڑھ
وڈے سخی ویکھے نے ایک صابن دی چکی دینی ہوندی تے 20 تصویراں بنوا لیندے نے فلانا سخی صابن دی چکی تقسیم کر کے گیا ہے کلو گھیو دینا ہوئے تے جناب کیبل تے پٹیاں پیاں چل دیا نے فلانا سخی 1 کلو گھیو تقسیم کر گیا ہے وہ نام میرے اویرا نہ غور کر درا اب ایک نیکی کیتی ہے تے دعا بھی درخواست کیتی ہے بہنا اپنے ویر دے اکندر دعا کر چھڑی اللہ اکبر اللہ چلے گئے نے حاجی حج کرن واسطے چلے گئے نے امام سلمان بن ربی رحمت اللہ علیہ بغداد شہر دی اندر مزدوریاں کرنیاں شروع کر دیتیاں نے اللہ اکبر اللہ ادھر حاجی حج کر کے واپس آئے نے لوگ استقبال کرنے واسطے پہنچے نا اللہ اکبر اللہ امام سلمان بن ربی بھی اگو استقبال کرنے واسطے گئے نے اللہ اکبر اللہ فرمان لگے حاجی اللہ تہاڈی حج نو قبول کرے فلانا حاجی اللہ تیری حج نو قبول کرے ایک بندہ بولیا کہنے لگا امام صاحب اللہ تہاڈی حج بھی قبول کرے فرمان لگے یارو میں تے حج کرن گیا ہی نہیں اور ہمدردیاں کارو سونے رزلٹ کی نکل لگائی غور کری ذرا سینے تے ہاتھ رکھ کے اس فقیر دی گل نو اپنے دل تے منعکس کر کے لے جا اللہ اکبر اللہ کہنے لگے میں تے حج کرن گیا ہی نہیں ایک بولیا حضرت ایویں دیاں گلاں کیوں کر دے ہو صفا مروا دی سائی کر دیاں تانوں میں آپ ویکھے ہے دوجا کہندا بیت اللہ دا طواف کر دیاں میں ویکھے ہے تیجا کہندا زمزم پیندیاں میں ویکھے ہے اللہ اکبر اللہ امام سلمان بن ربی رحمہ اللہ فرماندے نے پریشانی تے ود گئی میں کہ اللہ سونیا حج کرن میں نہیں گیا تیرے حاجی بھی جھوٹ نہیں بول دے اللہ گل کیے معاملہ کیے رات ستے نے خواب دم درساں والے رب نے ساری گل ہی سمجھا چھڈیے فرمایا سلمان تو ایک دکھی تے لاچار مجبور میری بندی دے نال ہمدردی تے خیر خائی دا معاملہ کیتا ہے میں رب نو تیری ادا ایڈی پسند آئی ہے تیری شکل دا ایک فرشتہ بنا دیتا ہے قیامت تک تیرے والوں حجاں ہی کردا رہے گا وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر سونے زمین والے اندے نال ہمدردی تو کر خیر خائی تو کر اے رمضان مینوں تینوں پیغام دے کے جا رہے ہے جی میں افطاری دا وقت کوئی دعوت تمام ہر غریب امیر کٹھے بیٹھے ہونے اللہ اکبر اللہ ایویں مینوں تینوں پیغام دے کے جا رہے ہیں کل اگر خوشی ملنے والی ہے تے ہر غریب تے امیر نو شریک ہونا چاہیے اے نہ ہوئے امیر دے گھر اندر تے خوشیاں دے شادیاں نے پہ بجدے نے تے غریب دے گھر اندر کھان واسطے شے ہی کوئی نہیں نام میرے اویرانا اللہ اکبر اللہ اینا دولتاں تے فخر نہ کر اینا جناب چودراٹاں تے مان نہ کر ایک پل اندر اڑ جاندیاں نے کسے نو پتا بھی نہیں لگدا اوے نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مٹ جانا بس رہنا رب دا نا بندیا اجڑے پھل سویرے کھڑ دینی سب شام نو مرجا جاندے تیرے دعوے وعدے سب بندیا ایک پل وچ روند مٹا جاندے تو مینوں مار مکا بندیا ہر شے نے آخر مٹ جانا ایک رہنا رب دا نا بندیا اج مٹی پیراں تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا جد سارے آنے ہے ٹر جانا پھر کا دے لئی رونا دھونا اوے پیاں
उड़ीक दियां कबरां बंदिया हर शै ने आखर मिट जाना एक रहना रब दा ना बंदिया तू मुंह थी रब रब करना है कदी दिल अपने चों करे आकर तू मुंह थी रब रब करना है कदी दिल अपने चों करे आकर जो कुछ कुरान ने दसिया है कदी इस ते अमल भी करे आकर दुनिया कुछ दिनां दी है ये थां बंदिया हर शै ने आखर मिट जाना एक रहना रब दा ना बंदिया वायु सिरूना अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा वमन युकशुहा नफ्सिही फउलाइका हुमुल मुफलिहून। मेरे वीर अल्लाह रब्बुल इज्जत ने अपनी कलाम पाक के अंदर मोमना दे ईमान वालियां दी सिफत नूं बयान कीता है। अपने आप नूं तरजीह नहीं देंदे अपनी जात ते दूजियां नूं तरजीह देंदे ने चल इहदा भला हो जाए मेरी खैर है असां बसां पिछे लिखिया तू लंघ जा साडी खैर है मोटरसाइकिलां पिछे लिखिया तू लंघ जा साडी खैर है कदी घर दे विच भी बह के आख्या चल यार अज तू आ शै खा लै मेरी खैर है तू आ शै पहन लै मेरी खैर नहीं इदां रगड़ जो जेड़ी शै आवे अल्लाहु अकबर अल्लाह दो इकट्ठे बैठे खांदे पे होण घुमा के भांडा अगे कर लेने आ क्यों कोई नहीं खैर मैं तो खावां तेरे नाल वेखी जाएगी मेरे वीर नहीं अपने दिल अंदर अपने भाई वास्ते खैर खाई पैदा कीजिए जदों रब्बे काबा दी कसमें साडे दिलां दे अंदर अपने भाई दी खैर खाई होएगी अल्लाह रब्बुल इज्जत दी रहमत दे नाल अरशां वाला रब साडियां आप ही खैर खाइयां कर छड़ेगा। महबूब ने फरमाया जेड़ा किसी दी तंगी दूर करेगा रब ओदी तंगी दूर कर देंदा है जेड़ा बंदा किसी दे ऐबां दे पर्दा पांदा है रब ओदे ऐबां दे पर्दा पा देंदा है जेड़ी शै बंदा अपने लिए पसंद करे मोमन होए वो अपने भाई वास्ते भी पसंद करे। अल्लाह खाल के कायनात को दुआ है अल्लाह रब्बुल इज्जत मेरा तेरा भला फरमाए वमा तौफीकी इल्ला बिल्लाह।